سیادہ دنا مارو عید آ گئی ہے سیادہ درمان پانی پلا کے مارو سیادہ دیارمان آج کلا نہ ہوئے یا زہرا باب الحواج دی مکان نے آوازاں دا نہ مارو اندیاں دھیاں نو یتیم نہ بناؤ آئے کر کے روانہ لیا حسین دے وین ہر کہیں سنے پر جی میں المال عباس سنے ماتم دا پرسا جوانو غازی یاد ہے میں بھرال بھجیاں راوچ بھین رکیہ دا خیمہ جڑے لاہور علی ملکہ دے مکانیوں غازی یاد ہے پہلی واری وال کھول کے روندی پیا غازی یاد ہے میں ڈٹھائے تا دھیاں دے دور لہا کے پیا دیا خوابچ توڑے پیو نو مرین دیاں دے مرحبا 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 اوکھی دعا میرے ویرو آوازاں دے میریاں دھیاں لگ دے اجڑان دے موسم آگئیں آئے کر کے روانہ لیا بات رکھے قدم چائیں اکبرہ میں سنے آئیں حسین مولا دیوین آئیں آوازاں دے چاچا بابا زمین تے ٹیکاں لے کے وداروں دے بھجی آئے عباس بھرا دے جتی تے ہاتھ لائے ہاتھ بان کیا دے کہیں روائی زہرا دا بچڑا یا زہرا تو سی انج تڑپے ہو عباس ہلکی میں بیکھے ہو سی حسین سیادہ دغا دے بھرا لوٹ پہ گئی ہے مولا حکم کرو بنیا کیے سیادہ دے پہلے وعدہ کار صبر کرے سے رو کے آدھے مولا تیری ذات گواہ حسن دے جنازے تے تیر لگے میں چوپریاں مولا بھرا نو دو کفن پوائے میں چوپریاں امت وطن چھڑایا میں چوپریاں 8 ضلع جے احرام ٹوٹ گئے میں چوپریاں رو کیا دن نیڑے آ ذرا میری انگلیاں دے درمیان ویگ جیندے گھر تے غازی دا علم لگویا ہے جدہ سجاد ڈٹھا تا مسلم سر جھکایا جدہ غازی ویکھیا قاتل والا ویچ ہاتھ پایا ہویا تماچے مار مار کے آدھا ہون ویر بلا یا زہرا مرحبا مرحبا خدا توڑا پرسا قبول فرماوے بختان لے بندے جڑے حسین دے غمچ کرلا کے روندے ہیں نہ تسا کوفہ ڈٹھائے نہ مسلم دیاں دھیاں دے وین سنیں نبی زادی توڑے تیرادی ہوئے عباس دی نظر پہ یہ ایک بند پڑا پرانا جیا بند پڑا ان دی دوسری اور تیسری سطر تے غور کرے آئے پردے ہوندے آئین بزرگ ڈٹھا منزل سوکتے غازی نے ہائے مسلم دا دکھیا حالے آیا جوش جلالیاں سینے پیارے نہ کرے آئے سینے پیارے نہ کرے آئے ہائیو والے نو پیا وال والتے غسم حالے آدھا کیے رو کے آدھا پیا لٹ دیتا جو رکئی آدھا آغیار دے شہا روے چالے ہاتھ بان کے آدھے میں نہیں لڑدا یا زہرا میری سین انہاں دے حق تے راضی ہو میری سین اینا گرمی دی پرواہ نہیں کیتی ہے سارے شرابور ان پسینے میں ہر قطرے دے بدلے اللہ تو آڈے میرے گناہ معاف فرماوے او میں بہنہ دے پردے قربان کر دے ماں عباس آدھے اکھاں میں سرخی چہرے تے جلال عباس تلیاں ملدے مولا جی میں منظر بکھائی ایک منت مان سیدہ دے لکھ منوا میرا جلالیاں لبھرا رو کیا دے مولا اے تلوار رکھ لے نہیں لدا
تیری سمجھ تو صدقے، تیری سمجھ تو صدقے سیدہ دے تلوار واہ واہ سیدہ دے تلوار رکھ لے میں نہیں لڑدا مولا اے خود رکھ لے میں نہیں لڑدا منت لا ماد دکھے پاسے دواستے گل چوم کیا دے حکم کر بھیرا غازی یاد جی میں منظر وکھائی ماں دواستے میں نو کوفے پہنچا سیدہ دے بھائنہ نو جنگل چھوڑ کے وینا ہے ماتم دا پرسا رو رو کے آدھے جتھوں لاش سٹنی نے سفر ڈھیرے حسین آدھے ذرا بازار چویک ماتم دا پرسا غازی آدھے میں ڈٹھے تا کالے بر کے آلی زہرا جدے لاش ویندیے جھولی بنائی ودیے رو رو کے آدھیے آلہ آمادے آئیو جھولیے وچا میرا سونیا دا سردار رول دھیاں اے کربلا ہے میرا دل آدھے لاہور علی ملکہ جی بابا جی بابا جی بابا رو رو کے آدھیے آلہ آمادے اگر آنکھوں تائیں دے بدلے میں ایک اور پرانا بند پڑا کسے جاتے نہیں پڑیا ہائے دو مقتولاں دیاں بعد مرن دے نہیں ہویاں اکھیاں بندے ایک مسلم پتار یا زہرا یا سیدہ آخری وین آخری بند پیا پردہ آخری بند پہ پردہ باب الہوائی دی مجلس سے سرکار مسلم نو چھت کو گرایا گیا او میں دھیاں دے پردے قربان کر دے وہاں جنان دا 4000 بندہ ماریا اور نچن لگ پہ کوئی یادہ میں لے کے جانے کوئی یادہ میں لے کے جانے سیدہ دا اجازت دے ہو اوکھی روایت بابا جی سادات چاچا شیر محمد بزرگ مدہ خان ہو اجازت دے ہو روایت پڑھا کتابی ذاکر ہو ایک وین کرنا چاہنا بندے لڑن لگ پہ مسلم میں لے جانا ابن زیادہ دے انج کرو تسی رسیاں لیا مسلم دے پیران ویچ رسیاں جدو ایک تھاک جاوے واہ ویلا جدے لاش پچھے زہرا دیوال تائیں تا پیادہ سرتاج رکیا اجڑی دا ہے جند لاش بازار پھر آئے گئے لٹکا کے سارا حوصلہ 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 سیدہ ایک وین دی اجازت منگداں حوصلہ میرے ویراں تشریف رکھو حوصلہ میرا ویر تسی جتنا ماتم کر لو کفن کوئی نہیں ملیا تسے جتنا رولا دھیاں عید کوئی نہیں منائی یا زہرا بندے آدن شیعہ سنی رون دے نسی مر کیوں نہیں جان دے 9 ذوالحج دا کٹھا لاش بازار چا گئے سر دروازے تے آ گیا ہائے کر کے رونا لیا روزانہ لوگ گزرینا سر نو تکلیف دے وینا ماتمی نال گالے مسلم دا سر نہیں ہلیا او سے لے ہلیا ہے جداں 12 محرم شرابی آکھیا ہے باغی دی بھینا مسلم دے سر دیاں رسیاں ٹوٹیاں سجاد کولا کیا دے کیوں گھنا ہے زینبا ہن ماتم بازار دے وچا مینوں دس دیں ندہا دے موقع نسل ویندے مطلب چاہے